ماں ام رومان کہیں دیئے عائشہ چپ کر جا چپ کر جا چپ کر جا چپ کر جا تیرا رابطہ تیرے نبی دا اللہ پاک نال ہون لگ گئی عائشہ چپ کر جا چپ کر جا چپ کر جا تیری گل بات اللہ پاک نال سونے نبی کرن لگ پینے اماں فرماندیاں نے چاند لمحے نہیں گزرے میرے پیغمبر مسکراندے فرماندے نے عائشہ تینوں مبارکاں بڑھ عائشہ تیری حرمت دے اندر تیری شان دی خاطر اللہ نے سورت نور دیا 18 تا تیری عظمت دے اندر نازل کر دیا نے ماں فرما دیا نے میں روحن لگ پئی میں تے کدی سوچیا بھی نہیں تھی کہ میں نمانی عائشہ دی عظمت دے اندر قرآن آئے گا میں تے سوچیا سی بس جب اللہ وحی دے ذریعے خواب دے ذریعے میرے پیغمبر نو میری سچائی بیان کر دے گا میرے محبوب ماشاءاللہ اسٹیج تے تشریف فرمانے امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل شیخپورہ میری مراد پروفیسر ثناء اللہ بھٹی صاحب انہاں تو علاوہ قاری عزیز الرحمن طاہر صاحب بھی تشریف لیا چکے نے انہاں تو علاوہ مولانا مشتاق شینا صاحب حضرت مولانا الیاس صاحب الحمدللہ جس طرح علاقے دے اندروں علماء تشریف لیان گے احباب نو دستے رہاں گے میری مراد ضلع شیخپورہ دی مرکزی جمعیت اہل حدیث دے سرپرست محترم جناب چودھری بابا جی منشا گوپیرہ صاحب الحمدللہ اسٹیج تے تشریف فرمانے ان توڑے سامنے فاضل نوجوان قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب جو کہ چودھری عبدالرحمن گوندل صاحب دے اور ساڑھے کلاس فیلو نے انشاءاللہ چڑیاں لا دیں گے انہاں کو 20 منٹ ٹائم ہے انشاءاللہ تو انہوں خوش کر دیں گے العلماء ورثۃ الانبیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون شمع کوڑ رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حداں نو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دل ہووے بلال دے دل ورگا او دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں مختصر حمد و صلاۃ تو بعد فضائل صحابہ و اہل بیت کانفرنس میرے بڑے پیارے بھائی حافظ عبدالرحمن صاحب اور دوسرے میرے بھائی ملک عبدالرحمن مدنی صاحب اللہ پاک و دیگر انہاں دے رفقاء اور سجیہ محفل میں دعا کرنا اللہ پاک اس نو اپنی بارگاہ اندر قبول فرمائے یقیناً آج دے گئے گزرے دور اندر دین دی محفل کرنی دین دا پرچار کرنا بہت بڑی بات ہے اسٹیج تے تسی دیکھ رہے ہو مولانا اسماعیل عتیق صاحب پروفیسر حافظ ثناء اللہ صاحب اور ناظم ضلع مولانا عبدالستار انجم صاحب اور حاجی تنویر صاحب و دیگر نعیم ربانی صاحب میں دعا کرنا اللہ اس گلستان نو سدا بہار رکھے آمین کہتے ہو
کیونکہ وقت تھوڑا ہے، علماء بہت زیادہ نے. صحابی بندہ نوٹ ووٹ لے کے نہیں بنتا. صحابی بندہ یہ نہیں کہ ووٹ تے رشتہ داری دے بل بوتے تے صحابیت دا مقام ملے. صحابی بندہ اللہ رسول دی، اللہ دے پیغمبر دی زیارت نال او بن چکے جنہاں نو حالت ایمان اندر سونے دا پیار بھی ملیا تے سونے دا دیدار بھی ملیا تے حالت ایمان اندر ہی انہاں دی موت ہوئی. او ہوندا صحابی. تے جے برادری دے رشتہ داری دے بل بوتے تے صحابیت دا مقام ملدا تے ابو لہب تے جال بھی کہندے میں صحابی. میں تے تعارف ہے. دعائے اللہ صحابہ جیسا عقیدہ بھی نصیب فرمائے. اللہ جاندا ساڈے دل کھوکھلے ہو گئے. نفرتاں، حسد، تکبر، نام لینے ابو بکر دا، نام لینے صحابہ رسول دا. کی خیال ہے کہ کانفرنس کروا رہے ہیں؟ نہیں، بس یہ نہیں. ٹھیک ہے، صحابہ دا عقیدہ بھی اپنانا ہے، انہاں دی محبت پیار دا انداز بھی اپنانا ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، درود اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا علی ہدی من ربہم واولئک هم المفلحون. کتے اللہ نے صحابہ دی عظمت دا تذکرہ اس طرح کیتا ہے، فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، فرمایا الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. میرے سونیو، اللہ پاک فرماندے نے میرے نبی دے صحابہ نے جنہ دے دلاں دے اندر میں تقوی تے پرہیزگاری دیکھیے. میرے ابو بکر تے عمر تے عثمان دا دل پاکے. میرے سونیو، میں کتھوں کتھوں نبی دے صحابہ دا ذکر تھوڑے جے منٹاں دے اندر کراں. میرے سونیو، میں انتخاب کیتا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھرانے دا انتخاب کیتا ہے. اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا لوگو، سارے نالوں پیارا رشتہ لوگاں دا دنیا دے اندر مسلمانہ دا میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم. فرمایا جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں وہ امت دیاں ماواں لگ دیاں نے. آواز سادہ کر دیا سونیا، آواز سادہ کر دے. سادہ میرے پیغمبر دیاں بیویاں امت دیاں ماواں، میدہ سیدہ رک سیدہ ام جناب سلمہ میری تیری ماں لگ دیئے، سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے، ماں عائشہ میری تیری ماں لگ دیئے. عرشاں تو مولا نے لوگو دتیاں صفائیاں نے. عرشاں تو مولا نے لوگو دتیاں صفائیاں نے. میرے پیارے دی بی بی دا کردار بڑا سونا. میرے پیارے دی بی بی دا کردار بڑا سونا. اللہ پاک فرماندے نے یہ ساریاں جڑیاں میرے نبی دے عقد دے اندر آئیاں امتیاں ماواں لگ دیاں نے. اور اس نبی دی عظمت شان دا کی کہنا ہے کہ اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا
بندہ ما ودعک ربک وما قلا۔ میرے سونیو اللہ پاک نے میرے نبی دی عظمت دا، شان دا، مقام دا بیان کرم دا حق ادا کیتا ہے۔ پورے تے پورے 30 پارے میرے نبی دی عظمت دے اندر نے، پوری شان میرے پیغمبر دی ایک جناب خطیب کی بیان کر سکتا ہے۔ اور میں صدقے قربان جاواں، اے ساڈے سونے پیر نے جنہ دا نام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے صحابہ دے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور صدیق نو صداقت ملی میرے مصطفیٰ وچوں، فاروق نو عدالت ملی میرے مصطفیٰ کولو، عثمان نو حیا ملیا میرے مصطفیٰ کولو، علی نو شجاعت ملی میرے مصطفیٰ کولو۔ ہاں اور سونیو اے میرے تواڈے سونے پیر نے، اور جنہ دا نام لیا سینے ٹھنڈ پہ جاندی ہے، ہاتھاں تے کھنڈ پہ جاندی ہے، محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ میں کیا ریکویسٹ کیتی باقی علماء آن تے ماشاءاللہ پھر آواز جویں مرضی کر لینا، آواز سادہ کر دے میرے سونیا، سادہ کر دے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر میں محبت دے نال کیوں میرے بھائی مدنی صاحب نے کہا تے میں کیوں نہ پڑھا۔ ہاں سنیو اے شان میرے پیغمبر دی، اے مقام میرے پیغمبر دا، دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے۔ تسی تے جو میں مر مکے پہ ہیں دینی میں گرمی کو نہیں، میں اپنے تو چھوٹیاں نو کہا ایک باری کہو نا سبحان اللہ، ہاتھ سجا چوکے کہو سبحان اللہ۔ دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، جن نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، درودوں کی مہک سے محفلیں آباد رہتی ہے، درودوں کی مہک سے یہ محفلیں آباد رہتی ہے، میری نظم سجاتا ہے محمد نام ایسا ہے، میری نظم سجاتا ہے محمد نام ایسا ہے، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول۔ اللہ جاندا تواڈے منہ تے کھنڈ پین لگی جے، سنو سنو نبی دی نات، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے، مجھے جب یاد آتا ہے محمد۔ اللہ جاندا ہے تے ساڈا اپنا پروگرام، میرے بھائی عبد الرحمان مدنی صاحب اللہ جاندا پروگرام اسی تے کراندے رہندے سا، ماشاءاللہ کٹھیاں مدرسے پڑھنا تے کٹھے ولگن جھنڈے تے جلسے ہوندے ہیں ماشاءاللہ۔ اور یقین جانو حافظ نشاب حافظ عبد الرحمان صاحب اوتھے پروگرام کرایا تے ایک ساڈا کلاس فیلو تقریر پیا کرے شباز دیو، اوتے کھلو کے پھٹیاں تے سٹیج سی، او تقریر لگا کر انہوں نے کہا بھی میں نہ اتنے چاڑیا جائے، انہوں ہوندی نہیں سی، انہوں تک تو کہ انہوں نے ساسا آگے کیتا، وہ پھٹے ٹوٹ گیا بیچی ڈگ پیا، وہ انج دا کوئی مول بھی پڑ جاندہ ہے نا۔ میرے سونیو اللہ پاک دے فضل نال جے آپا سارے جمع باں، آؤ میں اپنی اس روحانی اماں وچوں ایک ماں دا تذکرہ کرنا چاہنا۔ تہمت لان والے نے میری ماں عائشہ صدیقہ تے تہمت لا دیتی ہے، میرے نبی دن بھی روندے نے تے
تے رات نو بھی روندے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم او سونے سوچو تے صحیح نہ ہو کنا دکھی منظر ہوئے گا جدو تیری میری اماں عائشہ تے تہمت لگی ہوئے گی میرے پیغمبر علیہ السلام اماں عائشہ عرضاں کر دیاں نے سونیا محبوبہ جے فرماؤ نہ تے میں اپنے ابو بکر دے گھر چلی جاواں میرے نبی فرماندے نے عائشہ جانا تینوں اجازت تے چلی جا ماں عائشہ فرماندیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا اگے میں اجازت منگنی تے میرے نبی نے فرمانا عائشہ کی کرنا ہی جا کے عائشہ کی کرنا ہی جا کے میرا دل اداس ہو جاندا ہے میرے نبی فرمایا کر دے سن عائشہ عائشہ جدوں تو میرے ناراض ہونی ہے مینوں پتہ او تو بھی لگ جاندا ہے جدوں تو میرے نال راضی ہونی ہے مینوں تو بھی پتہ لگ جاندا ہے عائشہ جدوں تو میرے نال ناراض ہونی ہے تے تو کہنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے جدوں تو میرے نال راضی رہنی ہے تے تو کہنی ہے مینوں رب محمد دی قسم ہے ماں فرماندیاں صلی اللہ علیہ وسلم ماں فرماندیاں نے میں اتنا دکھ ہویا کہ نبی پاک نے مینوں روکیا ہی کوئی نہیں ادھر میرے نبی مسجد نبی دے اندر روندے روندے نمازاں پڑھاندے نے تے روندے روندے واپس آ جاندے نے میرے پیغمبر نے ایک دن صحابہ دا مجمع لگایا ہے تے آپ فرماندے نے اوے میرے صحابہ مینوں سمجھ نہیں آندی انہاں کافراں نے تے میرے گھر تک نو بھی معاف نہیں کیتا دسو میں کی کراں ایڈا بھی کو بدبخت دشمنے نہ ظالماں نے میرے گھر تک تہمتاں لاتیاں نے دسو مینوں سمجھ نہیں آندی مینوں دسو مینوں کی کرنا چاہیے کوئی گل کردا ہے تے کوئی گل کردا ہے اے کردا ہے محبوبہ تسی اماں عائشہ نو طلاق دے دیو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا تے میرے نبی دی نظر چلتی مجمع اندر پیارے عمر تے رک گئی ہے فرمایا عمر تو ہی بول دے سونیا او سونیا تو بولنا ہے تے اللہ تیری بولی تے تیری رائے تے اپنا قرآن نازل کر دیندا ہے او عمر سونیا بول تیرا نبی کنا پریشان ہے حضرت عمر اٹھے عرضاں کردے نے سونیا محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے تسی عائشہ صدیقہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے اللہ دے نبی فرماندے نے عمر تینوں تے پتہ ہے میں اپنی مرضی نال بولدا ہی نہیں نکاح وما ینطق عن الہوی میرے پیغمبر دا عمر کردا ہے تلوار میان وچ عمر نے بار کڈ لئیے حضرت عمر دا کردے نے سونیا محبوبہ بس کر دیو جڑا اج تو بعد ماں عائشہ دے کردار تے پھونکے گا میں مار کے تلواروں دی گردن اتار کے رکھ دواں گا ہاں عذاب بہتان و نظیم سونیا تے ماں دے کردار تے بڑا بڑا بہتان ہے میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا داغامی دور کردا ہے ادھر حضرت عمر دا کردے نے سونیا محبوبہ اے تے فرماؤ نا جڑا رب اپنے نبی دے جسم تے گندی مکھی نہیں بین دیندا او نبی دے بستر تے گندی عورت نو کہ جان دے گا میرے نبی فرماندے نے عمر اللہ تینو جزا دے میرے نبی اپنے سسرال پہنچے دروازہ کھڑکایا اما فرماندیاں نے عائشہ روندیاں میرا دن گزر رہا دن تے رات کدوں میرا سونا نبی آئے اللہ دے محبوب علیہ السلام تشریف لے آئے آمدے انال میرے نبی فرماندے نے عائشہ جے کو غلطی ہو گئی آتے میں نو دس دے میں اللہ کو معافی مانگ لینا سونیا محبوبہ تسی تے نائے گل کر دے فرمایا عائشہ میں مجبوراں دس میں کی کراں تے عائشہ صدیقہ عرضاں کر دیاں نے انتا رسول اللہ سونیا تسی اللہ دے رسول ہو کیوں وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی میرے یا سونیا اللہ دے محبوب پیغمبر
پیغمبر تے وحی دے اثار شروع ہو گئے. اما فرماتیاں جدو سونے پیغمبر دے چہرے تے جناب پسینہ آندا تے وحی دی علامت ہوندی. اللہ دے نبی خاموش ہو گئے. فرما عائشہ اما فرماندیاں نے میری ماں ام رومان کہندی ہے عائشہ چپ کر جا چپ کر جا چپ کر جا چپ کر جا, تیرا رابطہ تیرے نبی دا اللہ پاک نال ہون لگ گئی. عائشہ چپ کر جا چپ کر جا چپ کر جا, تیری گل بات اللہ پاک نال سونے نبی کرن لگ پے نے. اما فرماندیاں نے چاند لمحے نہیں گزرے میرے پیغمبر مسکراندے فرماندے نے عائشہ تینوں مبارکاں ہوون, عائشہ تیری حرمت دے اندر تیری شان دی خاطر اللہ نے سورت نور دیاں 18 تک تیری عظمت دے اندر نازل کر دیا نے. ماں فرماتیاں نے میں روحن لگ پئی. میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ میں نمانی عائشہ دی عظمت دے اندر قرآن آئے گا. میں تے سوچیا سی بس جب اللہ وحی دے ذریعے خواب دے ذریعے میرے پیغمبر نو میری سچائی بیان کر دے گا. میرے محبوب علیہ الصلوۃ والسلام اما فرماتیاں نے میری ماں میں رومان کہندی عائشہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر. میں کہیا نا میری اماں میں اس رب دا شکریہ ادا کراں گی جس رب نے میری عظمت تے شان قرآن نازل کیتا. میں 2-3 منٹاں اندر بات نو ختم کراں. پھر قاری عبدالحفیظ صاحب ایویں تے نہیں کہندے امی عائشہ اچھی عظمت ہے امی عائشہ دی. بولو بولو اچھی عظمت. اور جڑا ماں دا روحانی سگا پوتے سجاد چک کے بولے اچھی عظمت ہے امی عائشہ دی. اچھی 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 عظمت ہے امی عائشہ دی. جڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی. او صدیقہ مطہرہ منبرات سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے. پڑھو اچھی عظمت ہے پڑھ کے اچھی عظمت ہے. تو انو رب دی سونگے سارے بولو اچھی عظمت ہے اچھی عظمت ہے اچھی عظمت ہے امی عائشہ دی. اچھی عظمت ہے امی عائشہ دی. او عزت رسول پیارے نبی دیے اما عائشہ دی عظمت تے میں بات ختم کر رہا. اج کو پونکے ماں عائشہ دی شان تے او سونیا ایک آ کے عرضاں کردا اما جی فلانا بندہ کہندا میں عائشہ نو ماں نہیں مندا. اما فرماندیاں نے تے میں کدوں دی ماں واں, میں تے مومنہ دی ماں واں, میں ہے ہی نہیں ہوندی ماں, میں تے مومنہ دی ماں واں. ایک آ ماں بے ایک تیری میری روح جسمانی ماں ہے. لو سونےو میرا اینڈے تھئیے اللہ پاک فرماندے نے روحانی ماں دا بھی ادب کرنا ہے تے جسمانی ماں دا بھی ادب کرنا ہے. روحانی ماں دا ذکر کیتا لو آخر تے میں جسمانی ماں دا ذکر کرا. ماں کے نو کہندے نے ادھر جسمانی ماں دا بھی اللہ نے حق بیان کیتا ہے. فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ایتھے ایسے بھی موجود نے جنہاں دیاں جسمانی ماواں دنیا تو چلیاں گئیاں. اللہ جاندا 10 سال ہو گئے ماں باپ نو دنیا تو گیا. اللہ جاندا کئی تے ایسے نے عید دے موقع تے جناب عید دے موقع تے قبراں دے اندر ٹر جاندے نے تے اپنیاں موئی ماواں نوئے ماں باپ دیاں محبتاں یاد کر کے روندے نے. آ عمر درازی دا مشہور ہے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جان تیریاں ساواں ماں. او بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے.
انہاں نو پوچھ جنہاں دیاں ماواں جنہاں دے باپ دنیا تو چلے گئے اللہ جاندا 20 سال ہو گئے ماپیاں نو دنیا تو گیا کہندا ایتھے میری ماں بہ کے میرے واسطے ہانڈیاں پکایا کرتی سی او سونیاں روندیاں اکھاں رہ جاندیاں نے شیخ پریو پر موئیاں ماواں کدوں آندیاں نے ہاں بڑا سونا او بیڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑے چ رہندیاں سدا گوڑیاں چھاواں ماں باپ دی خدمت کر اور سنو اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا اس گل نو بلاوی نا تے کدے ماں نو رواوی نا کہ باپ دعا کر دے بے ٹل جان تیریاں بلا قال اللہ تعالی فرمایا علی ھدی من ربہم واولئک ھم المفلحون وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ایسن محترم جناب سمیع اللہ ساجد صاحب الحمدللہ جلسہ گاہ دے اندر حافظ اسد اللہ صاحب وٹو کھلا وٹواں تو اور ناظم تبع تعلیف محترم جناب قاری نصیر الرحمن عثمانی صاحب ولگن جھنڈا تو اور ناظم تبلیغ ضلع شیخپورہ عبداللہ شاکر صاحب تشریف لے آ چکے نے اور میری مراد قاری محمد اکرم صاحب فروز وٹواں تو اور حافظ محمد اشرف صاحب فروز وٹواں تو